صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا یا کاشف الکربی واجہ حسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تدرکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم کریم اللہ ذکر پاک قبول و منظور۔ رات ڈھل گئی، دعا دی قبولیت کا وقت ہے، روحانیت والی مجلس پاک ہے۔ تمام سادات غیر سادات رات دے اس ویلے آمین دی تکلیف ضرور فرماؤ۔ جتھے بھی کوئی عزادار حسین علیہ السلام مریض ہے، مالک شفا کاملہ عطا فرمائے۔ الہی آمین۔ مزید بلند آمین آکھنا جو بے اولاد نے باب الحوائد بادشاہ دا صدقہ حیاتیوں والے بیٹے عطا فرمائے۔ جو فانی جہان چھٹ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے۔ ذکر پاک دا ثواب مجلس عزاد حاضرین و بانیان دے مرحومین دے نام اعمال درج فرمائے۔ بے نیاز اللہ و مظلوم دے آخری سجدے دا صدقہ ہر رون والی اکھنوں کربلا دی زیارت نصیب فرمائے۔ ماتم جھٹن والے ہاتھنوں ولی الامر علیہ السلام دی پاک نالین نال مسمن دی توفیق بے نیاز اللہ مظلوم دے آخری سجدے دا صدقہ رومن والے انو شام دی زیارت نصیب۔ مالک اللہ نسلن قیامت تک مظلوم دی عزاداری والی نعمت عظما نصیب۔ کریم اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تحجیب۔ اسا سارے اس قابل بنا عملاً سیرتاً صورتاً کرداراً جو اے اکھیں تیری پاک حجت دی زیارت دے لائق ہو جائے۔ قبولیت دعا واسطے اندر باہر والے ایک ہی پڑھو تے باواز بلند صلوات۔ علی رات لے وطن تے بہ کے بے وطن مسافر دی غربت رومن والے شریفو بیٹھ جانا بیٹھے، کوئی بیٹا لمبی مجلس نہیں۔ اللہ زندگی کرے میرے عزیز میرے چھوٹے بھائی دی جناب عالم عباس بڑی صاحب غریباں دے دکھ دی سونی کہانی سنا گئے۔ شبیہ ذوالجناب برآمد ہوسی بابا جی کدے بھی کتھائی بھی انہاں دو بھراواں دے جنازے برآمد نہیں ہوندے۔ میں بسم اللہ ایک بادشاہ حسین، ایک غازی عباس۔ میرے عزیزاں دی محنت قبول ہے الحمدللہ۔ میں کروڑ دفعہ بسم اللہ کرا، اتنا مسلسل رون دے بعد ہائے کافی آئی۔ غازی بادشاہ دا ہمیشہ علم میں وجہ پڑھنے لگا، بادشاہ حسین دا ہمیشہ ذوالجناب قسمت نہ دو امیران دی غازی دا جنازہ چاند دے لائق نہیں۔ بنیاد والے حسین کا چاندہ نہ بچیا ہوئے۔ شادی پاک اما توڑے تے راضی ہوں نہیں تھکتے مظلوم دے مت میں سید توڑا ممنون نہ بول کے ذکر کیتا ہے۔
بڑا میرے تے احسان ہے، اس احسان کے بدلے ایک لفظ حوالے کرنا ہے. میں پھر پیادا بہت سارا حصہ رات کا گزر گئی، اتنا رو لینے ایک وین کر کے بھی شبی پاک برآمد ہو سکتی ہے، مگر ماتمیاں اپنے طریقے نال مظلوم دے قتل دا گواہ لے رہا ہے. انہیں تو 4 دکھ پڑھتا بھجدے ہوئے گھوڑے تو نہر القما دے کنارے تے بوں اوکھا لتھا. سید آقا ممبر تے بیٹھے عزیزاں تو لے کے اندر باہر گلی بازار میں مرشد خیمیاں دی روانگی نہیں پڑھی، میں شہنشاہ باغ دا حملہ نہیں پڑھیا. اج میں پڑھن لگا غریب دیاں 13 ضرباں، جڑا حصہ میں چھڑ جانا نہ بیٹا اج وہ پڑھن لگا. میں اج پڑھنے دھی تے بین ڈٹھا کی میں تسا مسافر اٹھا کی زندگی باقی تھوڑیاں روز زیارتاں باقی انہاں لڑدے آنسوں دی قسم کچھ منان واسطے نہیں، ایڈی روحانیت والی مجلس مکان دین واسطے لہ جانے چور چھنن چ کر کے سوار لان دا مرضی نہ لے زین دا سہارا کوچ چ ہاتھ رکاب تے زور اتردیاں پھر بھی دیر لگ دی ہے، جھڑدیاں دیر نہیں لگ دی. میں بسم اللہ کر جھڑدا بندہ مرضی نال نہیں. میں آکھے لتھن تساں بڑی سونی ہے کی تھی سوکھے نہیں لتھے. 53 منٹ پڑھتا رہا پچھلے سال تک بیٹا جو 53 منٹ مسافر بادشاہ نظیم تے نظمین تے کتاب ہے انوار خمسہ. روایت نہ پڑھی ہوئے میں بادشاہ کا مجرم، اگر دل دکھے تو پہلے ہاتھ بدکھنا میں معاف کرنا. سادات غیر سادات 53 منٹ نہیں پورے 3 گھنٹے اکبر دا بابا تیرہ دے رکے رہے. کافرین مرحبا جرکم اللہ جرکم من اصلی اللہ. پھر صاحب انوار تفصیل سیدوں کو نہیں لکھی جو 3 گھنٹے بعد بہن لہایا پاک امہ مدینے چوائی نانا ہے یا نجف بچو بابا ہے. اتھے لتھن پھر دعا رات دے سویلے قبولیت دے ٹائم میں جڑے گئے وہ نصیب ہوئے مولا پھر بلاون. جڑے سکھ دن میرا اللہ مظلوم دے اوکھے لان دا صدقہ مومن مرد مستور نو 1 سال دے اندر علی اکبر دا وسطہ شہر میں تھا. تھوڑی اجازت ہے نا آج مسائب پڑھ لما، تھوڑی اجازت ہے نا گجرات والے سیدہ دی اجازت ہے بابا جی آج میں 2 سطرہ پڑھ لما جتھے لتھن نہر القما دا کنارہ آج بھی بڑی ہوئی مسجد صاحب الزمان علیہ السلام. اتھے مظلوم لتھن تے جتھے کٹھن بابا جی پورا 800 میٹر حرم، حرم دے وچے مسافر دی مقتل. اے فاصلہ اکبر دے بابے آپ نہیں کیتا. لان علی جات ہوئے روایت روے نہ لوگ بیٹھ کو لکھے میں مجرم دل دکھے تو بی بی دا صدقہ میں معاف کرنا. میں بھجن 3 یا 4 دفعہ سید روایت پہلی دفعہ بھائی ذریعہ شاہ کو 72 تابوت پڑھی آئی، پھر 1 دفعہ 10 محرم، 1 دفعہ 18 جیٹھ گجرات پڑھن لگا. جے ہاتھ کتھے تک آ سکے تو اس کو بڑا مسائب ہوئی نہیں. اے 800 میٹر حسین آپ نہیں گئے قاتل لے گئے. بے حیات نسوت سے مرنے جتھے بہن بھی بیٹھے جتھے دھی بھی بیٹھے. جی میں بسم اللہ کرا بیٹھے کھڑے ازادار سید امتی تھوڑا دیا سفر کرو. میں چھل کے مسائب بیٹا تاں بھی پڑھتا ہوں جو میں چاہنا نہ اتھے تک پہنچ جاؤں. بابا جی ٹر کے نہیں اللہ تعالی لے جاوے کربلا شب جمعہ گزارے. جمعہ دی عشاء دی نماز دے بعد نہر القما مسجد صاحب الزمان ڈر جاوے. اتھو بیٹھے علماء امام میں لہا کے بابا جی کونیاں زخمی کر کے انج ودے ٹردے حسین کسی عربی مترجم طالب علم نو نال لے کے پوچھے تینوں رو رو کے دسے نسی تان ٹردے خود مظلوم بھی ہیں ٹرے اور
ہر جمعے دی رات 12واں امام دادے دا سلام کرنے سے انداز نہ جتھے بھی ہو بانی مجلس شبیر دی عمر راضی ہوں سیدادے دے حکم دی تعمیل ہو گئی توڑی زیارت ہو گئی دی آنکھاں ویکھ لیاں ماتم وچ بیٹا اٹھ دے ہاتھ ویکھ لے بڑی دور دور دے آزادار ملک دا مجمع جتھے کچھ نہ ہی اتھے آ بیٹھے شبیہ ذوالجنا ہے نا خون نال وضو کر کے زندگی دی آخری نماز مسافر شروع کی تھی بابا جی 900 تیر اندازہ حلقہ بنایا میں صدقے ہو جاؤں رسول دے نمازی بطر دا استقبال شروع کیتا مسلمان ہس ہس کے تیر مار دے رہے حیوان بھج بھج کے جلتا رہا ایک قوم پاگل نہیں جو آجا دلاتے رہے دیاں بھیڑا نہ اللہ کے گلیاں بازارہ چ بیٹھ کے کہ اس کی شبی بڑھا کے سوم بدے چوندے ہیں بھائیان ایک پاسے تیرہ دے اجے مرتجے سے اجے ذوالجلال نہیں بنے ایک پاسے بن گئے تیرہ دے پار وقت الٹے رخ تے دوڑنا شروع کی بس توڑی آئے قسم ہے جدہ دعا پاسے بڑھیں نہ پار نماز مقید مظلوم آکھا ذوالجلال میرے نیڑے آ جس وقت ساری مجلس شام کو ہن تک آئے کی بھی مرتجز قریب آیا زخمی ہاتھ پیشانی دے رکھ گیا دے نماز میری جا دے دین جلدہ نہیں ہے تے میں حسین میں کسے دا ادھار نہیں رکھتا تیرے نال وعدہ کرتا قیامت تک شہادت میری بڑی سی شبی تیری سی میری نسل دیاں اور سید زادیاں جنہاں دی جتی بار نائی ہو سی اور بھی تیریاں واقع چون چون کے اکثر ناس ہومت لہایا بھی میں شمر مار یا حسین یا حسین یا حسین آفرین بھائی مرحبا بھائی آجم اللہ حجورکم جی آکھا دی جوانو ہر پاسے نگاہ ازاداری محنت سیدہ دی صاحب دی بابا جی خلوص سادات دا صاحب بچھان ہے توڑی مدد نال ساڑھے بیٹا سوپر مالک محفوظ رکھیں آخا نتیجے والیاں 17 انہیں نوکر تے سردار مرتجز کے بعد شادیاں گلاں بھی ہوندیاں ایک شامی نشان لے کے تیر بنے تیر مسافر دے پیر دے تلوے چاہ گیا گوڑیاں زمین تے رکھ کے منہ نال تیر چھک کے پیر چونکیاں دے ناراض نہ ہونا میں حیوان دے ہویا میں کوشش تو بڑی شاباش بڑے حوصلے نال رو رہے میں کوشش بڑی کی دیئے پر تیر منو لگ گیا اجھے یہی گل پہ کرتا ہائے تے نال والا بندہ گواہ بنے گجرات ضلع آزادار کوئی اتنے بھی ہے کم از کم نال والا بندہ ہائے تے گواہ بنے اجاں بادشاہ دے پیر دا زخم بیٹھا چوندائی یا تڑپ کے مرتجے لٹیا دیا دے میں بھردان یا توڑی دید روڑ دیا آواز ہے قریب آؤں بابا جی حسینہ دن ہاں میری دھی پری رو دی ہے کیوں پری رو دی ہے فرمایا بھوٹی تو پوچھنا سے جو میں باپ بہنوں ملنا ہے انہیں آدم عباس دستہ پیاری نا اس آخری ملاقات پڑی ہے میں اوکھی ملاقات پڑھنا لگا بھوٹی اجازت دے چھوڑی ہے دھی میری ٹور پئی ہے تے راہ نہیں پیا لگا مولا جتنا بھی کھا سکتا میں بھی کھاؤں مرتجز جا ادو مرتجز جڑیا مظلوم بولوں ادو معصومہ خوبی کو حج چھڑایا جنہاں ویکھے یار ذرا گواہی دے ہونا دل زین بیا کربلا دی سب تو اونچی جائے بابا جی مظلوم دی مکتب کربلا دی سب تو چکی جائے کہ اے جا اونچی خیمے دے اندر نہیں بھائی کناتا تو تھوڑی جئی دور بجدہ بھرالت ہے آلیا کنات میں حکم دیتا ہے اگے ٹورو میں نال نال ٹورا تو بردہ بڑا میں بھراتا سجدہ جا بیٹھا شاباش آفرین مرحبا سید دعا کرنا شالا میں صدر پہنچا دوا جتھے ہوڑ دل ہے جدہ جتھے کنات پہنچی آلیا روک کے مٹی نوا کے اچھی ہو میں مسافر دا سجدہ بیٹھا زمین بلند ہو گئی تے معصومہ پوچھ کے توڑ گئی بیٹا ٹپا پئی لاندی آئی تے اچھا رونی سامنے جو ڈٹھا ہے لکھاں دی بھیڑے ہر ہاتھ ہے تلوارے ہر کوئی ودا ہے حسین نو مارنا شاباش آفرین مرحبا عجل
पूरी बाबा जी उडूड़ा बार दौड़िया फौजा झूठा घोड़िया झोड़ा बनदा पैरा नाल ठोकरा नाल सोंगा नाल लश्कर नु हटंदा मासूम दे कोल आ के आदे बीबी मेरे पीछे टुर दे आओ शाला बंदा शिया घर जमे होए अहले सुन्नत भाई हाय न करे मैं दुख न लगी शाला शिया घर जमे बंदा हाय जरूर करे हैवान हो के एक कदम चंदे वाद पीछे वेख के पूछदा किसे मारिया ते नहीं वाद एक कदम चंदे वाद पीछे वेख के पूछदा किसे राह ते नहीं हो गया फिर एक कदम या हुसैन या हुसैन या शाबाश शाबाश आफरीन मरहबा जिगर सवालो मसाइल शुरू जिगर सवाल में ला लो मेरा बेटा ना मेरा पुत्र जवानी मारे सजे खबे नहीं देखना मुस्कुरावना ने ठिका देख ले से ठिका कर ले ना मुस्कुरावने ना सजे खबे देखे मैं मजलूम दी शहादत भी पढ़ना ते शाम वाली दी जय मरिंदा निठा है और दे जाई हुई उसी दुखी दे लेके न जावे एक हौसले नाल एक मिनट जरा हाथ रोको मातम वाला ते मैं सदर सुनावना कुछ कदम टुरे मुर्तजिज ते खोली बेगैरा ताकि मुर्तजिज दी गर्दन तुम्हारे है नेज़े दा एडा जोर दा मार लगे जेड़ा अगे जख्मी आई और छड़ पिया मासूमा जख्म दे हाथ रख के आदि डोल जाता है कायम नाल गवाह बढ़ गया अपने अल्लाह मार अल्लाह मार अल्लाह मार अल्लाह मार ना हाथ जोड़ो हाथ अल्लाह को मातम वस्ते अता दी है या अल्लाह दी तस्बीह या हुसैन दा मातम या हुसैन बाबा जी दुआ होवे तो सजदा तो फिर हाथ बांध के मैं पूछना पढ़ लवा मसाइल है गुजरात जबरदस्त बाबा जी आदन गुजरात को मसाइल सुनदा दिए सुनावा दो 17 दुख दिया जब मुर्तजिज जोड़ गया वत लखा कातल के 4 साल दी वधू भजदे हुए घोड़े वाह भाई वाह नचदे हुए फौजी वसदे हुए तीर हार के दाना दिए कहीं मेरा बाबा डिठा हुए इन्हें बीबी आके कहीं मेरा बाबा डिठा हुए चिट्टी दाढ़ी वाला शामी खोला रुपया ते पूछे आसमान अंते तू कौन है फरमाया अना मासूम बिनतुल हुसैन मैं हुसैन दी धिया लफ्ज़ हुसैन आया इस बेहया एज राह दसिया जो छड़ पई फिर उठ गली दे हाथ बन गया जे मार दे रही हुन ते दस किधरे जुड़ी दा बाबा करबला इना खड़े हत्थां नूं करोड़ सलाम इना रोंदी अखां नूं करोड़ दुआ बाबा जी नतीजा बर्दाश्त की हद नहीं वेखनी बंदे मारने मकसद नहीं होता इबादत मकसद आई मैं हर चेहरे की जियारत की थी यार रो लिया यार बेटा बैठ के न्याज हुसैन बैठ के जमीन पे बैठ के पिछले भी मुकान दे मंदूसा भी मुकान दे लंबा खोल पीछे खड़े गली पे बैठे अदादार इस कमीने आके बाबे नु मिलना ही तो फिर मेरे हाथ वेंदी रहो बच्चे आके रिवायत पूरी कर जवानी नसीबों ने कर छोड़ा पूरी इस कमीने मोढ़े तो कमान लाई बेहया विच दीन रखे जबान नाल ही ते दस सकदा ही आदे हुन सिर्फ मेरा हाथ नहीं चलदा तीर वेखे कमीने डिब्बे तो निशाना लिया धी दे वेदे तीर प्यो दे पहलू विच आ लगा बाबा बाबा करके दौड़ी गाल लावण आई ते हाथ पीछे रोक लिया हुसैन मैं छोड़ न मचावण पवे नाल वाले हाथ पकड़ते बजे जिदे कोल बर्दाश्त ना होवे जो नो बिस्मिल्लाह हाथ अली अकबर दी जरी नाल मस होवे ए हाथ मजलूम दी जरी नाल मस होवे शुरू कर लवा मसाइब ए हई तमहीन जड़ी मुक गई पहला इशारा बाबा जी मसाइब दा धी दे हाथ क्यों दूर रुके ए मजलिस दा बैठा छोटा बच्चा मैं उठावा ना जी वो भी दसी तीर लंबे आ छोटी बतूल दे हाथ छोटे जवानी माने दी जवानी नसीबों ने हुसैन आदे एडी औखी मिल रही है मैं तेरे झोली अजबान दी जा बढ़ावा कर सकता है हाय तकाल में दी वेदी रही मजलूम तीर कटने शुरू कीता और गुजरात वाले पंजवा तीर कटिया पैर चुम गया दिए ना औखे होवो मैं कंड पीछे आ दिया बाबा थोड़ा खून लड़दा है मेरे तो बर्दाश्त नहीं
دین وہاں کے بیا دن تساں بھی اوکھے آئے ہو میں وجہ بنائی اس واسطے آج دے بعد یہ جھولی نہیں لبنی معصومائے سینہ نہ لبسی جتھے کھپیاں آکھنی چپ کر کے سامبوے پھر آج دیر اوکھے سوال نہ کرے اور آگے جگر پھٹ گیا انہیں ترائے گلہ پیو دینال کی دیا یا شمر اپنی آمد دی اطلاع دیتی مظلوم ایک دفعہ قاتل لکھا وعد دیا واہ بھائی واہ واہ بھائی واہ مرحبا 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 میں بابا جی صدام صلی اللہ تا مرشد میں روپیہ تا ہم بیٹا جو میرا دل ہے میں صدر پوری کرا شمر آنکھیں دو آوازاں تو اڈی جولی اس کون ہے مظلوم فرمایا دھی ملن آئیے کمینہ دے بلائی نے یا آپ پہ آئیے فرمایا تیری دین کوئی نہ سنا یہ دے حال بھی ہوتا ہوئے دیاں نو کوئی بلائدہ ہے کمینہ دے اچھا جی آ گئی ہے تو سا ٹورے سو یا میں ٹورا میں زلزلیاں دے ڈٹھر بارگاہ جڑی میں صدر دے قریب آ گیا شاید دے بعد میں باقی ضربان نہ پڑھ سکا بابا جی کہ میں زور جناب غالبا نوہ پڑھ کے حسین ساتھ چون گیا دن حیاء نہ کرے سی یہ مبالہ نہیں ہے کاربلا ہے ہائے حسین ہائے حسین ہائے شاباش شاباش آفرین مرحبا اے مبالہ نہیں اے کاربلا ہے تو جا سار چونگا کہ بیٹا تھی ٹوری اجا پہلا قدم تھی چایا پیو سجدہ شکر سر رکھیا گجرات آلیا تے شمر دا ہاتھ اٹھے آیا جتھے ماں گگی ہولے دے دی آئی جتھو ایک وال درد ہویا پاک رسول دی دی سارا سارا دن رو دی آئی اس بے حیاء ظلمہ جو ہاتھ رکھیا اس پہلی ذرا حوصلہ حوصلہ اپنے آجے حسین یار دی پیو نو بیمار نہیں دیکھ سکتی مردہ نہیں دیکھ سکتی قتل ہونا بابا جی قدم دیکھ سکتی ہے حالت کے لیے روکے کہنے آلے پاسے قدمہ کا روکے کہنے آلے پاسے چیرہ پھیر کے وے دیئے غسلہ ہویا بابا میں یار سوچ کے رسو ایک بیوگا مرندہ ہے جناب بھی قتل گئی ہوتی ہے اس بچے تم کھڑے بیٹھے گلی باہر پردے جمامہ بھیڑا دیاں توڑے پردے سلامت ہو میں ہر بزادار ماتم دی دعوت دے کے پیادا ایک قدم ایک ضرب دوجا قدم دوجی ضرب تریجا قدم تریجی ضرب چوتھا قدم چوتھی ضرب پنجواں چاون دا ارادہ پہ کرے دی آئی یا شمر خنجر بلاد گیتا واد ٹور نہ سکی بھی اٹھاؤں بچھا وال بھائی اس پنجوی ضرب مار کے چھویں واسطے خنجر چایا تے دی خنجر ہاتھ پایا بھائی کھولے بھائی سامنا آواز بناؤں بھائی ہر ازادار بھائی لوگ دی کہانی پہنچے نہ ہاتھ جوڑو پر بی بی دا واسطہ ہے بابا جی سید دادا تو سب بزرگاں سنے ہو سی چکوال ضلع دے ماڑی والے پیر زبار شاہ گالے موندے بڑا کمال مصرف خانہ مالکہ دی کچہری ٹور گئے چکوال میں انہاں تو روایت سنی آئی میں والد صاحب نال گیا بابا جی میں نے لگ لائی پہاڑ پہ کمدے امام بارگاہ دیاں دیوارہ پہ روڑیاں بابے زبار شاہ پڑے آئی پہلے تک خنجر چھوڑے دیا اس چھوٹی بدور میں ہاتھ رکھے کیتے جدا خنجر میں معاف کرنا تو اندازی دماغ ہے جدا خنجر چھڑا لیا پھر خنجر زمین دے رکھے اس بے حیاء ایک ہاتھ نال بی بی دے ہاتھ پکڑے دوجے ہاتھ نال انج ہٹائی جو 6 قدم دور چھوڑ دے بھی ہے کیوں جی چھوڑ دے بھی مضمون ہو گیا مسائل شبی آمنا لیے مادمی زندنا لے کے آمنا لے سار چاہو لمبا مسائل